مزید اس کی وضاحت بھی فرمائی۔ ایک حدیث صحابہ نے فرمایا کہ سب تو پہلے کلمہ مائی خدیجہ الکبریٰ نے پڑھیا، دوسرے نمبر تے ابو بکر صدیق نے مصطفیٰ دا کلمہ پڑھیا، اور دوسری حدیث کے مطابق صحابہ کرام نے فرمایا کہ سب تو پہلے کلمہ حضرت خدیجہ الکبریٰ نے پڑھیا اور دوسرے نمبر تے مولا علی شیر خدا نے پڑھیا۔ تو اس کی تطبیق کس طرح؟ تطبیق علماء نے اس طرح دیتی کہ مرداں وچوں پہلے کلمہ ابو بکر صدیق نے پڑھیا، عورتاں وچوں مائی خدیجہ الکبریٰ نے پڑھیا، بچیاں وچوں مولا علی شیر خدا نے پڑھیا، اور غلاماں وچوں زید بن حارثہ نے سب تو پہلے میرے نبی دا کلمہ پڑھیا۔ الحمدللہ اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سارے صحابہ دا بھی حیا کرن والے ہاں، اسی نبی دی ساری آل دا بھی احترام کرن والے۔ آؤ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نال پیار کرن والے ہو، میری ملت دے نوجوانوں، میرے بزرگوں، میں بات کے بڑھانا چاہنا حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی شان، آپ دے مقام دے حوالہ نال دوستان گرامی قدر قرآن دے اندر لا تعداد ایسیاں آیات بینات نے جنہ دے اندر رب نے ابو بکر صدیق دا ذکر فرمایا، یہاں تک علماء محدثین مفسرین نے فرمایا اے ابو بکر صدیق او وائے صحابی ہے جنہوں رب نے قرآن دے اندر صحابی ہون دا لقب عطا فرمایا۔ میرے مسلمان بھائیو، اور حدیث پاک تقریباً 316 حدیثاں حضرت ابو بکر دی شان دے اندر میرے مصطفیٰ دیاں آئیاں نے، لیکن میں قبول اسلام دا واقعہ آپ حضرات دی بارگاہ دے اندر پیش کرنا چاہنا میرے مسلمان بھائیوں۔ ارے دوستانی گرامی، مکے والے، یسرف والے، اور سارے عربی علاقیاں والے، ارے دوستانی گرامی دور دراز تجارت کرن واسطے چلے جاندے سن۔ اسی طرح حضرت ابو بکر صدیق بھی تجارت کرن واسطے شام تشریف لے کے گئے۔ ارے رات دن تجارت پہ فرمان دن، رزق حلال کمان واسطے ابو بکر سفر پہ فرمان دن۔ ہن جدو شام دن رات پہنچے نے، ایک رات دا ایسا لمحہ آیا، حضرت ابو بکر آرام فرما ہو گئے۔ آپ جدو سہیں گئے، آپ نو خواب آیا، اور خواب دے اندر آپ نے ویکھیا آسمان تو ایک ستارہ طلوع ہویا جڑا سب تو پہلے ابو بکر دی گود دے اندر آیا۔ حضرت ابو بکر حیران پریشان ہو گئے، اس خواب دی تعبیر کیے۔ آپ ایک راہب دے کول تشریف لے کے گئے، اس عیسائی راہب نو حضرت ابو بکر صدیق نے جدو ساری بات بیان فرمائی، آپ نو کہن لگا تھوڑا تعارف کی کتھوں آئے ہو؟ سیدنا صدیق اکبر نے اپنا تعارف بیان فرمایا، کہن لگا واپس چلا جا، مکے دے اندر آخری نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت فرما دیتا ہے، تے سب تو پہلے اللہ تعالیٰ تینی توفیق دے گا تو کلمہ پڑھ کے محمد دا غلام بن جاوے گا۔ میرے مسلمان بھائیو، حضرت سیدنا تاجدار صداقت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے میرے نبی دا یارو تو واپس آ گئے، اور مکہ المکرمہ جدو پہنچے رہنا ہر طرف انتشار برپا ہو چکیا سی، چونکہ میرے نبی نے جدو اعلان نبوت فرمایا، ارے کافران گلی گلی کوچے کوچے میرے مصطفیٰ دا مذاق اڑایا، میرے کریم نبی دے خلاف گفتگواں گلاں کرنیاں شروع کر دیتیاں۔ تاجدار صداقت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دوستان گرام جی آپ جدو دوستان گرامی پہنچنے نا، کافران نے آپ نو کیا اے ابو بکر تینو پتا او جڑا تیرا یار ہے، جڑا تیرا دوست مصطفیٰ کریم محمد بن عبداللہ انہاں تے اعلان نبوت کر دیتا ہے، باپ دادا دا مذہب چھوڑ دیتا، جد اتنی گل کی تھی سیدنا صدیق اکبر فرمان دن میں لے کے چلو محمد کریم دے کول۔ آپ چل دے
میرے آقا دے جدو سامنے تشریف لے کے آئے مسلمان بھائیو حضرت ابو بکر جدو پہنچے نے نا میرے مصطفیٰ دے نال ملاقات فرمائی کریم نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ عرض کی تھی سونیا میں نو پتہ چلے تسا اعلان نبوت فرمایا ہے سرکار فرمایا ہاں ابو بکر میں اعلان نبوت کیتا ہے اللہ نے ختم نبوت دا تاج میں نو عطا فرمایا ہے اتنی گل جدو میرے نبی نے کی ابو بکر عرض کر دن سونے کوئی دعویٰ کیتا جائے اس دے کوئی دلیل بھی ہوندی ہے اتنی گل صدیق اکبر نے جدو کی تھی تے میرے مصطفیٰ فرمایا ابو بکر او شام میں جڑا تینوں خواب آیا سی کیا اسلام دی دلیل واسطے میری نبوت دی دلیل واسطے او خواب کافی نہیں حضرت ابو بکر صدیق نے مٹک نہیں لایا کلمہ پڑھ کے تے محمد دے غلام بن گئے میرے مصطفیٰ نے بات دے اندر فرمایا جد دے سامنے میں اسلام پیش کیتا جد دے سامنے میں اسلام رکھیا ہر کسی نے اگو گفتگواں کیتیاں ارے دلیلہ طلب کیتیاں اے وید ابو بکر صدیق اے تو میں دسیا جدو اللہ نے نبوت دا اعلان کرن دا حکم ارشاد فرمایا ہے فوراً صدیق اکبر نے میرے مصطفیٰ دا کلمہ پڑھ لیا تے دنیا پیغام دیتا اسی رب نو بھی منیا تے مصطفیٰ دی زبان وچوں سن کے اے تے نبوت اسی ایدی بھی تصدیق کرنی شروع فرما دیں میرے مسلمان بھائیو بات قابل غور ہے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ نے اے جدو اعلان فرمایا سیدنا صدیق اکبر نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر پھر کلمہ پڑھیا تو کلمہ انج پڑھیا جی میں پڑھن دا حق ہوندہ ہے کلمہ انج پڑھیا جی میں پڑھن دا سب کچھ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے قدمات قربان کر دیتا جان مال اولاد جو چیز بھی سامنے آئی ایک طرف مصطفیٰ دی ذات ایک طرف دنیا آپ نے دنیا دھتکار دیتا نبی دا ساتھ نہیں چھڑیا ایک طرف ماں آئی دوسری طرف نبی دی ذات ماں چھڑ دیتی نبی دا ساتھ نہیں چھوڑیا باپ آیا باپ چھوڑ دیتا نبی دا ساتھ نہیں چھوڑیا یہاں تک کہ اپنی اولاد بھی چھوڑ دیتی خاندان چھوڑ دیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال پیار کیتا محبت کیتی اسی واسطے علماء محدثین مفسرین نے ارشاد فرمایا کہ جتنے بھی سرکار دے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین نے کوئی اور صحابی امت محمدیہ دا بانی نہیں کہلاندا اے ابو بکر صدیق جڑا امت محمدیہ دا بانی کہلاندا ہے کس طرح آپ نے امت محمدیہ دی بنیاد رکھی تے کس چیز تے اے عرض نہیں کیتی یا رسول اللہ میں تے شام دے اندر سا تھوان کس طرح پتہ چل گیا بلکہ سیدنا صدیق اکبر نے جدو اتنا عرض کیتا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خواب دا ذکر فرمایا میرے مسلمان بھائی ذرا غور کرنا ارے پتر باپ دی چھاتی تے سنتو ہوئے پتر نو خواب آوے باپ نو کوئی پتہ نہیں ارے بیٹی ماں دی چھاتی نہ لگ کے آرام پہ کر دی ہوئے بیٹی خواب آوے ماں کوئی پتہ نہیں ارے برا دے نال سنتو ہوئے دوست دے نال سنتو ہوئے کسی نے کوئی پتہ نہیں واہ کملی والے تیرے علم تو قربان کہ غلام خواب شام دے اندر پہ آویندہ ہے محمد مدینے بیٹھ کے دیتے نظر کرم پہ فرمان دے اور علماء نے فرمایا اس وقت ابو بکر نے اجے میرے نبی دا کلمہ نہیں سی پڑھیا اجے صدیق اکبر مصطفیٰ دے غلام نہیں سن بنے اجے دوستان گرامی لا الہ الا اللہ محمد الرسول اللہ دا ترانہ ابو بکر دی زبان تے نہیں سی آیا اجے کافر سن سیدنا صدیق اکبر جیڑا نبی ارے کافرات اتنی نظر کرم رکھتا ہے وہ اپنے غلامہ تے کتنی نظر کرم فرماندہ ہوئے گا امام الانبیاء نال پیار کرنے والے آؤ ذرا پھر مل کے اعلان کریے نا بڑی شان نے پائی ہے صدیق اکبر مل کے ذرا پڑھنا ہے بڑی شان نے پائی
کوئی زبان خاموش نہ رہے. بڑے بڑے سرکار دے غلام بیٹھے ہو. میرے علی بھائی ایڈوکیٹ صاحب بھی تشریف لیا, اللہ آپ کو عزت عطا فرمائے. بڑے بڑے سرکار دے غلام ہو. میرے بھائی رمضان جانی صاحب, اللہ آپ کو صحت کاملہ, اللہ آپ دی امی دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے. مل کے ذرا پڑھو نا, محمدی ہمارے بڑی شان والے, محمدی ہمارے. مسلمان بھائیوں, میں دو تین بڑیاں پیاریاں باتاں آپ حضرات دی عقیدت محبت دے حوالے کرنیاں, لیکن اس تو پہلے ایک ذرا مل کے آکھو نا, محمدی ہمارے. جڑا نماز پڑھن والا ہوئے انہوں نمازی آکھیا جاندہ ہے, جڑا جہاد کرن والا ہوئے انہوں غازی آکھیا جاندہ ہے, ارے جڑا فیصلے کرن والا ہوئے انہوں قاضی آکھیا جاندہ ہے, جڑا قرآن پڑھن والا ہوئے انہوں قاری آکھیا جاندہ ہے, جڑا حج کرن والا ہوئے انہوں حاجی آکھیا جاندہ ہے, جڑا عمرہ کرن والا ہوئے انہوں معتمر آکھیا جاندہ ہے. میرے مسلمان بھائیوں, پر جن نے ایمان دی حالت دے اندر محمد دے چہرے دا دیدار کیتا ہوئے انہوں محمد دا صحابی آکھیا جاندہ. ساری کائنات دے غوث مل جان, ساری کائنات دے کتب مل جان, ساری کائنات دے ابدال مل جان, ساری کائنات دے ولی مل جان, ساری کائنات دے پیر مل جان, ساری کائنات دے نمازی مل جان, ساری کائنات دے حاجی مل جان, ارے ساری کائنات دے تقوی گزار مل جان. اہل سنت و جماعت دا عقیدہ سننا, اور یہ عقیدہ جڑا قرآن دے پاریاں چو ثابت, جڑا نبی دی حدیثاں چو ثابت, جڑا نبی دی آل دے فرمان چو ثابت, جڑا محمد دے صحابہ دے اقوال چو ثابت, ساری کائنات دے پیر فقیر مولوی غوث کتب ابدال تقوی گزار مل کے نبی دے صحابی دی عزت دا مقابلہ نہیں کر سکتے. کی وجہ کیوں نہیں کر سکتے؟ ہوتی ایک ہی وجہ, صحابی نے ایمان دی حالت دے اندر مصطفیٰ دے چہرے دا کیتا دیدار. یہ ایسی عبادت ہے, ایک بندہ ساری زندگی ایک ٹنگ تے کھڑا ہو کی عبادت کرتا رہے, نبی دا صحابی صرف محمد دا چہرہ تک لوے, یہ دی ساری زندگی دی عبادت نہ لو, اور دی زیارت مصطفیٰ دا اجر اللہ انہوں زیادہ عطا فرما دیتا. ایک بری پھر مسکرا کے آکو سبحان اللہ. میری ملت دے نوجوانوں, میں بات اگے بڑھانا چاہنا. پھر اللہ نے قرآن دے اندر فرمایا, والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا. میرا مولا قرآن دے اندر ارشاد فرماندا ہے, اے صحابہ تواڈے مقام دے کیا کہنے, اے صحابہ تواڈیاں شاناں دے کیا کہنے, اے صحابہ تواڈی عزت تے رفعت دے کیا کہنے. رب نے فرمایا قرآن دے اندر, جنہ گھوڑیاں سواریاں تے نبی دے صحابہ سوار ہوئے انہاں دیاں پیراں نال جڑی مٹی لگ گئی, اللہ فرماندا اس مٹی دی میں قسم ہے جے صحابہ دے گھوڑیاں دیاں قدماں دے نال لگن والی مٹی شان والی ہے, تے محمد دے یار پھر کتنیاں شاناں لے کے تشریف لے گیا. اور اگلی بات بھی سماعت کرنا. دوستان گرامی قدر, ایک نوجوان صحابی نبی دی بارگاہ وچ آیا, کتاب میرے سامنے آ کے عرض کرتا, سونیا اقیم علی حد, سونیا میرے تے حد جاری کرو, میں گناہ کبیرہ کر کے آ گیا, میں خطا کر بیٹھا, میں غلطی کر بیٹھا. نبی پاک نے ہاتھ اشارے نہ فرمایا بیٹھ جا. وہ صحابی بیٹھ گیا. نماز دا وقت ہویا, نمازاں پڑھن والے ہو, روزے رکھن والے ہو, حجاں تے زکاتاں ادا کرن والے ہو, غور کرنا. نماز دا ٹائم بلال حبشی تکبیر پڑھی, اس صحابی نے میرے نبی دے پیچھے نماز ادا کی تھی. جدو نماز مکمل ہوئی, نبی پاک نے فرمایا, او کتے بندہ جڑا ہاتھ دا مطالبہ پیا کرتا سی, جڑا کہہ رہا سی میرے تے ہاتھ جاری کرو. نوجوان کھڑا ہو گیا, سونیا میں گناہ کر کے آیا, میرے تے ہاتھ جاری کرو. نبی پاک سرکار فرمایا, کیا اے نماز تو میری اقتدا وچ ادا کی تھی؟ عرض کرتا, سونیا میں تواڈے پیچھے ادا کی تھی. نبی پاک فرمایا, مبارک ہوئے, ایک نماز پڑھن دا صدقہ اللہ نے تیریاں ساریاں خطاواں معاف فرما چھوڑا. جڑا ایک نماز نبی دے پیچھے پڑھے او دیاں ساریاں معاف, تے جڑا ابو بکر صدیق ساری زندگی نبی دے پیچھے پڑھتا رہے.
جڑا بچپن تو رسول دا ساتھی، ارے دوستانی کے نامی قدر کون صدیق اکبر جدا بچپنا میرے مصطفیٰ دے نال، کون صدیق اکبر جدی جوانی نبی دے نال، کون صدیق اکبر جدا رکپن مصطفیٰ دے نال، کون صدیق اکبر جدا بڑھیپا مصطفیٰ دے نال، کون صدیق اکبر جڑا مکے وچ مصطفیٰ دے نال، کون صدیق اکبر جڑا مدینے وچ مصطفیٰ دے نال، کون ابو بکر جڑا غاراں وچ مصطفیٰ دے نال، کون ابو بکر جڑا بازاراں وچ مصطفیٰ دے نال، کون ابو بکر جڑا بدر وچ محمد دے نال، احد وچ محمد دے نال، خندق وچ محمد دے نال، تبوک وچ محمد دے نال، حنین وچ محمد دے نال۔ کوئی جنگ ایسی جنگ نہیں، تقریباً 22 یا 25 جنگاں دے اندر میرے نبی نے شرکت کی تھی، ہر جنگ دے اندر ابو بکر محمد دے نال اتنا نبی نال پیار کیتا، بازاراں وچ وی نال، غاراں وچ وی نال، آج بھی جا کے مکہ تک لے ابو بکر آج بھی تین محمد دے نال ہی تشریف فرما لے۔ اے او میرے نبی دا یار ہے جڑا آج بھی نال ہے تے قیامت والے دن بھی نبی دے نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر آقا کریم تشریف لے کے آئے، نماز دا ٹائم ہو چکیا سی، صحابہ انتظار دے اندر، حضرت بلال حبشی انتظار دے اندر کدو کملی والا آئے گا آکے ارے سرکار جماعت کروان گے، ارے سارے صحابہ انتظار دے اندر ادو میرے مصطفیٰ تشریف لے کے آئے، مسجد نبوی دا دروازہ صحابہ مخاطب کر کے فرمایا سارے صحابہ ذرا توجہ ساڈے ول کرو، جدو سارے صحابہ نے نبی پاک ول ویکھیا، نبی پاک دے سجا ہاتھ مبارک ابو بکر دے کندھیاں تے سی، کھبا ہاتھ مبارک حضرت عمر بن خطاب دے کندھیاں سی۔ میرے نبی فرمایا صحابہ اس منظر نو یاد رکھنا، سونیا کس طرح؟ فرمایا ہا قضا نباسو یوم القیامہ، اج میں جویں مسجد دے اندر اس منظر دے نال آیا، میرے سجے ہاتھ وچ ابو بکر ہے، کھبے ہاتھ وچ عمر بن خطاب، کل قیامت والے دن میں جدوں میدان حشر چاہاں گا میرے سجے موڈ نال ابو بکر ہوئے گا، کھبے موڈ نال عمر بن خطاب تشریف فرما۔ دنیا وچ بھی نبی دے نال تے قبر وچ بھی نبی دے نال تے حشر وچ بھی نبی دے۔ ہن حدیث پاک سنیے، میرے مصطفیٰ نے دعا کی تھی، اللہ اکبر، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دعا فرمائی، اور امام ابو بکر بن حسین بغدادی رحمت اللہ تعالی علیہ اپنی کتاب الشریعہ جلد نمبر 4 صفحہ نمبر 1787 اور حدیث نمبر 12075، بے شک انٹرنیٹ تے حدیث لکھو گے تو تو مل جائے گی۔ میری ملت دے نوجوانوں، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندن، انس بن مالک قالا رفع رسول اللہ صلی اللہ علیہ وسلم یدہ وقالا اللہم اجعل ابا بکر معی فی درجتی یوم القیامت فاوہا الیہ انی قد استجابت لکا۔ حضرت انس بن مالک فرماندن نبی پاک سرکار نے دعا واسطے ہاتھ بلند کی تھے، اللہم اے میرے اللہ اجعل ابا بکر، ابو بکر میں بنا دے، معی فی درجتی یوم القیامہ، مولا میں تیرا نبی تیری بارگاہ میں دعا کرنا قیامت والے دن میرا ساتھی کسی اور نو نہ بناوی، جے میرا ساتھی بنانی تے ابو بکر صدیق نو محمد دا ساتھی بنا دے۔ اور انس بن مالک فرماندن فاوحا الیہ انی قد استجابت لکا، جدو نبی پاک نے اے دعا کی تھی فوراً اللہ دی طرف آواز آئی، جبریل علیہ السلام پیغام لے کے آئے، سونیا اللہ نے تیری دعا نو قبول کر لیا ہے، کل قیامت والے دن جویں ابو بکر دنیا تے تیرا ساتھی سی، قیامت والے دن جنت جان لگے میں ابو بکر تیرا ساتھی ہو۔ اے نبی پاک نے ابو بکر نو ایک باری مسکرا کے آکو سبحان اللہ۔ آؤ امام الانبیاء نال پیار کرنے والے ہو، بس تقریر مکمل ہو گئی، ایک بار ذرا مل کے اعلان کرنا ہے، چار یار نبی دے عاشق نہیں کوئی چارہ، سارے بولو نا، نہیں کوئی چارہ ورگا نہ اس دھرتی پیدا کیتا، او نہ سونے یارا ورگا، تے نہ کوئی آیا تے نہ کوئی اوسی، او نہ جان نثارا ورگا،
आजम शान सिद्दीक की आखां ओई को यार हजारा वर्गा जेड़ा हक नहीं मनदा हैदर नो ईमान यकीन ते नहीं आया। मिल के जरा अकीदत मुहब्बत ना समात करना। जेड़ा हक नहीं मनदा हैदर नो ईमान यकीन ते नहीं आया। उस मान दी शान दा नजरिया शैतान लईन ते नहीं आया। जेड़ा राज़े उमर दा है मुनकर ओ बशर अजदीन ते नहीं आया। सिद्दीक दा सच मशकूक है जे फिर सच दुनिया ते नहीं आया। हर सहाबिए नबी मिल के जरा ऐलान करना है, हर सहाबिए नबी यही कुरान दा फैसला, यही नबी दे फरमान दा फैसला। हर सहाबिए नबी प्यार ना जरा जोर ना ऐलान कर दो ना, हर सहाबिए नबी। अल्लाह ताला सन नबी पाक दे सहाबा दा प्यार अता फरमाए। वमा तौफीकी इल्ला बिल्लाह वमा अलैना इल्लल बलाग। सुनता था।